الحمدللہ وحدہ والصلاة والسلام علی من لا نبی بعدا اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم لقد من اللہ علی المؤمنین اذ بعث فیہم رسولا من انفسہم صدق اللہ العظیم۔ سامعین محترم، ہر قسم دی حمد و ثنا اللہ وحدہ لا شریک واسطے، آمینہ دلال پہگر حسن و جمال صاحب شرف و کمال میرے اور تساں دے دلان دی بہار جناب محمد الرسول اللہ سب پیار نال محبت نال میرے سونے محبوب تے درود کو جاؤ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تے لمبی چوڑی گفتگو نہیں، صرف چند قرآن دیا ایتاں سنا کے اجازت چاہاں گا اور رب العالمین دا قرآن سماعت فرما لو اور اپنے دل دی بنجر زمین نو رب دے قرآن نال تر فرماؤ۔ آوازاں دیئے مولا فرمان دینے لقد من اللہ علی المؤمنین اذ بعث فیہم رسولا من انفسہم یتلو علیہم آیاتہ ویزکیہم ویعلمہم الکتاب والحکمہ وإن كانوا من قبل لفی ضلال مبین۔ جنوں قرآن نال پیارے دونوں ہاتھ اٹھا کے ذرا سبحان اللہ کہہ دیو، مینوں پتہ چلے لاہوریے زندہ دل لوگ نے، ذرا دونوں ہاتھ اٹھا کے سبحان اللہ دی چھال پاؤ۔ میں صرف چند قرآن دی آیتاں سنانا چاہنا۔ لقد من اللہ علی المؤمنین اذ بعث فیہم، اللہ فرمان دینے البتہ تحقیق میں اللہ نے مومنہ تے احسان کر دیتا ہے، انہاں دے وچوں انہاں دیاں جاناں دے وچوں انہاں والے کو رسول مبعوث کیتا ہے جیڑا آ کر کے انہاں نو کتاب و حکمت دا سبق دے اور گناہاں تو پاک کرے۔ اور لاہوریا میری آقا دیان تو پہلا نا لوگ کھلی گمرائی اندر سننا، لوگ کی کر دے سن کتے لات منات اس ذات حبل دی پوجا کیتی جا رہی سی، کتے لوگ در در دیاں ٹھوکراں کھا رہے سننا۔ آمینہ دے لالا آئے او 360 بتان دے پجاریاں نو ایک رب دا منن والا بنا دیتا۔ میری آقا دیان تو پہلا نکیاں نکیاں معصوم بچیاں نو زندہ ہی دفن کر دیتا جاندہ سی، جیڑیاں عورتاں کہندیاں نے میرا جسم تے میری مرضی، اور میری بہنا رب دا واسطہ دے کر کے کہاں گا میری آقا دیان تو پہلا تینوں پوری نظر نل تکیا جاندہ سی، تیری کوئی عظمت نہیں سی۔ آمینہ دے لال آئے میری آقا نے دسیا او کائنات دیو لوگو جنت دے حقدار بننا چاندی ہو پھر بیٹیاں نال پیار کرنے والے بن جاؤ، بیٹیاں نال محبت کرنے والے بن جاؤ۔ آمینہ دے لال آئے میری آقا نے آ کر کے دسیا ویر تے کی حقوق نے، اولاد دا والدین تے کی حق کے تے والدین دا اولاد تے کی حق کے، اپنیاں دے کی حقوق نے بیگانیاں دے کی حقوق نے۔ ایک صاحب دل تڑپیا انہیں موتی برو دیتے نے، کئی پوج دے پینسن قبرانو، کئی پوج دے پینسن قبرانو۔ لاہوریا لاہوریا میری آقا دیان تو پہلا کئی پوج دے پینسن قبرانو، کئی شجرانو، کئی حجرانو، انہا دار دار دیاں پجاریاں نو سونا ایک در تج کانا
سلطان آیا وہ ٹوٹ زور گئے شاہ زوران دے کل حوصلے ودے کمزور آندے سونا دکھیاں نونگل لانا آیا کائنات دا کلا امام آیا ونا روندیاں تے کر لاندیاں نو ونا روندیاں تے کر لاندیاں نو قبراں وچ پورے آ جاندا سی ونا بے بس تے مظلوم علی سونا رحمت دا پیغام آیا کائنات دا کلا امام آیا دو تین قرآن دی ایتاں تے گل مقامہ کون میرے آقا اجے دنیا تے آئے نہیں اللہ نے عالم ارواح اندر ایک کانفرنس کروائی اللہ کہندے نے اے میرے آدم جی نو جی زکریا شعیب ایوب ادریس صالح اے یوسف کی نانی اور 7 لاکھ نبیوں میں رب نو ایک وعدہ تو دیو اللہ جی کی ساڑھے کل وعدہ لینا چاندے ہو اللہ کہندے نے اے میرے نبیوں میں رب تاں تو نبوت عطا کرانگا تاں تو نیا نبوتاں دے سکے جاری کرانگا وَإِذْ أَخَذَ اللَّهُ مِيثَاقَ النَّبِيِّينَ اور لاہوریا میرا قید حبیب الرحمن یزدانی شہید رحمت اللہ علیہ شہادت تو 3 دن پہلا چنیوٹ کانفرنس اندر ایک خویدیاں للکارہ پا گیا اور جس دن میرا قید شہید ہوئے رب دیاں جنتاں دا مہمان بنے ہیں لاہور دے قلعہ لچمن سنگھ اندر ایک خویدیاں دہائیاں دے گیا تے للکارہ پا گیا سونا جن دے روحانی فردان بولو وَإِذَا أَخَذَ اللَّهُ مِيثَاقَ النَّبِيِّينَ لَمَا آتَيْتُكُم مِّن كِتَابٍ وَحِكْمَةٍ ثُمَّ جَاءَكُمْ رَسُولٌ مُصَدِّقٌ لِّمَا مَعَكُمْ لَتُؤْمِنُنَّ بِهِ وَلَتَنصُرُنَّهُ قَالَ أَقْرَرْتُمْ وَأَخَذْتُمْ عَلَى ذَلِكُمْ إِصْرِي قَالُوا أَقْرَرْنَا قَالَ فَاشْهَدُوا وَأَنَا مَعَكُمْ مِنَ الشَّاهِدِينَ اللہ کہندے نے اے میری نبیو میں رب تاں تونوں نبوت عطا کرانگا میں رب نال ایک وعدہ تا کرو تہاڈیاں نبوتاں چلدیاں ہون اہل حدیثاں دا امام کون ہے او سیرت دے امام اہل حدیث کانفرنس تے آن والیو لے جو میرا پیغام نوٹ کر کے اللہ نبیاں نو کہہ رہے نے تہاڈیاں نبوتاں چلدیاں ہون تہاڈے سکے چلدے ہون تسی عروج دے ہوو ایک آن والا آ جائے آدم دی انابت لے کے نوح دی استحقامت لے کے زکریہ دا ذکر لے کے حود دی ہدایت لے کے صالح دی صالحیت لے کے ابراہیم دی خلیلی لے کے ایوب دا صبر لے کے یوسف کی نانی دا حسن لے کے او میرا آقا آ جائے جن دے سر تے میں رب نے نبوت دا تاج سجا دینا ہے ماں کان محمد ابا احد من رجالکم ولکن رسول اللہ وخاتم النبیین گل مکھ دی مکا دیواں قرآن دی آخری آیت سن لو کون میری آقا کون میرے پیر و مرشد شاہداً ومبشراً ونذیراً تو اجے میرا محبوب نہیں دکھا تے جنوں ویکھے
من اللہ علی المؤمنین اذ بعث فیہم رسولا من انفسہم یتلو علیہم آیاتہ ویزکیہم ویعلمہم الکتاب والحکمہ وَإِنْ كَانُوا مِنْ قَبْلُ لَفِي ضَلَالٍ مُبِينٍ. ماشاءاللہ.